معراج تے جبریل امین نال نے جبریل آندن سونا انج نہ کریے تینوں تیرے یاراں دی کلونی وکھائی تینوں تیرے یاراں دی کلونی وکھائیے سرکار فرمایا ٹھیک ہے جبریل امین نال نے حضور گئے نے اوتھے ویکھے تصوف اور ولایت دا ایک جبہ ویکھے مصطفیٰ فرمایا سونیا جی اجازت ہوئے مولا تے اے میں پا لواں اے جبہ میں پا لواں رب فرمایا سونیا تو پا لے تیرے تو اساں کوئی شے لگائی ہے نبی نے جبہ زیب تن کیتا ہے نبی نے جدو جبہ پا لیا نبی آندہ سونیا مینو سونا بہوں پیا لگ دے جی اجازت دیویں تے میں اپنے یارانو نہ دیویں اجے میں تسی نہ بولو تو آڈی مرضی نبی زمین تی آیا ہے بڑے مختصر الفاظ ہی دستا پیا نبی زمین تی آیا ہے چون یارانو بلایا ہے اگا تساں وانڈا پہ کر لینی ہے صدیق اکبر سامیں عمر فاروق سامیں عثمان غنی سامیں میرا پیر علی سامیں یا اللہ جڑا بولے انہوں قبر اچھ علی دی زیارت نصیب ہوئے نبی دی زیارت مل جائے تے بیڑا پار ہو جائے آقا زمین تی آگے چارے یار سامن اللہ جدوں اوتھو نبی ٹرن لگ گئے نا نبی کیا میں جبہ کنو دینے اپنے کسے یار نو دیواں اللہ فرمایا انہوں دیویں جدے نال میری گل رل دی ہوئے ایک معیار دے دینا جدے نال میری گل رل دی ہوئے انہوں کی کرنے جبہ دینا نبی آگے زمین تے چارے یار سامن فرمایا صدیق کھڑا ہو اے تصوف اور ولایت والا جبہ تینوں دیوان تے کی کریں گا صدیق اکبر آندن سونیا صدق ونڈاں گا سرکار فرمایا بے جاؤ سورہ لکھوں میں انہوں نے علم کی سناواں توجہ ہے سارے ہیں صدیق اکبر بے گئے حضرت عمر کھڑے ہوئے آقا فرمایا عمر جے جبہ تینوں دیتا جائے کیڑا تصوف اور ولایت آلہ تے تسی کی کرو گے عمر پاک اندن سونے میں عدل قائم کرانگا آقا فرمایا تسی بھی بے جاؤ عثمان غنی کھڑے ہوئے سرکار فرمایا اے عثمان اے جبہ تینوں دیتا جائے اللہ پاک سلامت رکھے تو کی کریں گا حضرت عثمان اندن سونے میں حیا ونڈاں گا کی کرانگا حیا ونڈاں گا آؤ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نل پیار کرنوالے ہو واری میرے دے تھوڑے پیر علی دی آگئی علی بادشاہ کھڑے ہوئے نے میرے آقا نے پوچھے آئے علی اے جے جبہ تینوں ولایت والا تصوف والا تینوں دیتا جاوے اے علی تو کی کریں گا مولا مرتضی فرماندے نے سونیا جے مینوں عطا کرو میں تیری امت عیبت پردہ پاواں گا سونیا میں تیری امت گناہ چھپاواں گا میرے آقا امام الانبیاء فرمایا اے علی اے ولایت دا جبہ میں تینوں پیا دینا وا تیری تے رب دی گل رل دیئے تیری تے رب دی گل رل دیئے میرے آقا نے جبہ عطا کیتا ہے ولایت دا مولا مرتضی نو ولایت دا جبہ